بیمارنا پیو با کردا تے ترے درد سجا دکھ کھاگے پہلا درد یو بچے کربل دے شاہ تاج اتشیا لو نصیب دے آویا امیر بندے دے سارے نے کیتی کربل دے تین دا داج لٹا او پھٹ جگر گیا جدا سنیا ہس تے دربار یزید بنایا گے تریجا درد نبل دایا بدکو اللهم صل على محمد.